السلام علیکم، میں پوروا مسعود، جیوے سانجھا پنجاب ولوں، تے اج اسیں تہانوں لہندے پنجاب دے ضلع پاکپتن دے اک بہت ہی مشہور پنڈ ملکاں ہانس بارے جانکاری دیاں گے۔ ساڈے پنجابی دے عظیم شاعر وارث شاہ جی نے اپنی 76 سالاں دی حیاتی دے وچوں زندگی دا پچھلا حصہ ایتھے گزارا ہے۔ وارث شاہ جی پنجابی دے بہت ہی عظیم شاعر نیں، جو کہ اپنی حیاتی توں بعد وی اج تک چڑھدے تے لہندے پنجاب، بلکہ پوری دنیا چ وسدے پنجابیاں پیار، محبت تے مقبولیت نال پڑھے جاندے نیں۔ علامہ ناصر سلطان ہے اور میں اس وقت مسجد وارث شاہ رحمۃ اللہ علیہ بطور خطیب اور ناظم اعلیٰ اپنی خدمات جیہڑیاں نیں اوہ سر انجام دے رہیا۔ اور الحمدللہ تقریباً ساڈی جو پشت در پشت اسیں 10ویں پیڑھی ساڈی اس ٹائم چل رہی، جیہڑی کہ اس مسجد وارث شاہ رحمۃ اللہ علیہ وچ اپنی خدمات سر انجام دے رہے نیں۔ اس توں پہلے میرے والد صاحب، میرے دادا ابو، اوہناں دے والد صاحب، اس طرح تقریباً 10 نسلاں ساڈیاں جیہڑیاں نیں اوہ اس مسجد دی خدمت کردیاں چلیاں آ رہیاں نیں۔ اور اک تاریخی مسجد ہے جس دی تعمیر اج توں 700 سال پہلے ہوئی، 740 ہجری چ مسجد دی تعمیر ہوئی۔ اور اج توں تقریباً 275 سال پہلے، 1176 ہجری چ پیر وارث شاہ رحمۃ اللہ علیہ قصور توں پاکپتن تشریف لیائے۔ پاکپتن اوہناں نے بیعت کیتی، اوتھے چلہ کیتا، چلہ کرن توں بعد فیر ایتھے ملکاں ہانس تشریف لیائے۔ تے ملکاں ہانس اس حجرے چ بیٹھ کے پیر وارث شاہ رحمۃ اللہ علیہ نے پنجابی ادب دی اک مشہور کتاب ہیر وارث شاہ رحمۃ اللہ علیہ، جو کلام اوہناں دا، اوہناں نے تخلیق کیتا ہے۔ حجرہ سید وارث شاہ۔ وارث شاہ اوہ سدا ای جیوندے نیں، جنہاں کیتیاں نیک کمائیاں نیں۔ قصہ ہیر رانجھے دے لکھنے دے بارے وارث شاہ جی آپ ہی لکھدے نیں، یاراں اسانوں آن سوال کیتا، قصہ ہیر دا نواں بنائیے جی۔ اس پریم دی جھوک دا سب قصہ جیب سوہنی دے نال سنائیے جی۔ نال عجب بہار دے شعر کہہ کے رانجھے ہیر دا میل کرائیے جی۔ یاراں نال بہہ کے وچ مجلساں مزہ ہیر دے عشق دا پائیے جی۔ ایہہ کرم لکھدے نیں کہ کس طرح قصہ ہیر رانجھے دا سبب بنا اور وارث شاہ جی فیر ملکاں ہانس آ گئے۔ بابا جی، تہاڈا نام کی اے جی؟ میرا نام گلزار احمد اے۔ تے تہاڈی عمر کتنی ہو گئی؟ ہوسی کوئی 70، 75 سال۔ 70، 75 سال عمر۔ کتنی عمر سی جدوں تسی ہیر پڑھنی شروع کر دتی سی؟ میں اس ویلے جناب میرے ہتھ کیتی اپنے 50 سال دا۔ جدوں شروع کیتی؟ میں نے شروع میں کیتی اے۔ صحیح۔ الرحمن الرحیم۔ اول حمد خدا دا، ورد کیجے عشق کیتا سو جگ دا مول میاں۔ پہلے اپنے رب نے عشق کیتا، معشوق نبی رسول میاں۔ ہاں، تے موڈھے کملی دھری مزملے دی، کنڈی رنگلی ہتھے یاسین قاضی نبی پاک ہویا، چھڑی امتاں دا رنج بہو نہ مجھیں چرین قاضی۔ تے گوشے بیٹھ کے ہیر کتاب لکھی، یاراں واسطے نال او کیا سدے۔ میں پڑھن گبھرو دیس وچ خوش ہو کے، پھل بیجیا واسطے باس دے میں۔ ہاں، تے کھرلاں ہانس دا ملک مشہور ملکہ، جتھے شیر کیتا نال او راس دے۔ میں پرکھ شیر دیا کر لین شیر۔ ہاں، تے گھوڑا پھیریا وچ نکاس دے میں۔ ہاں، تے ڈولی چڑھدیاں ہیر نے مارے چیکاں، مینوں لے چلے بابلا، ہائے لے چلے۔ لے مینوں رکھ لے اک دن ہور بابل۔ تے کتے گئے سمیں بابلا، گئے چلے وے۔ ہاں، تیری چھپری چھاویں بابل رکھ وانگوں، گھڑی وانگ مسافراں بہہ چلے وے۔ اساں وت کے آن کے کھیڈنا نہیں، بازی عشق والی کر کے تے چلے۔ حجرہ وارث شاہ جی۔ ایہہ اوہ کمرہ ہے جتھے بیٹھ کے وارث شاہ جی نے ہیر رانجھا دی کہانی لکھی۔ پنجاب دی وڈی شاعرہ امرتا پریتم جی پنجاب دی ونڈ ویلے وارث شاہ جی نوں مخاطب کردے ہوئے کہندے نیں، اج آکھاں وارث شاہ نوں کتھوں قبراں وچوں بول۔ اج آکھاں وارث شاہ نوں کتھوں قبراں وچوں بول، تے اج کتابِ عشق دا کوئی اگلا ورقہ پھول۔ اک روئی سی دھی پنجاب دی، اک روئی سی دھی پنجاب دی، توں لکھ لکھ مارے بین وے۔ اج لکھاں دھیاں روندیاں تینوں وارث شاہ نوں کہن۔ اٹھ درد منداں دیا دردیا، اٹھ درد منداں دیا دردیا، اٹھ تک اپنا پنجاب۔ اج ویلے لاشاں وچھیاں تے لہو دی بھری چناب۔ ہاس پینٹ دی ویڈیوز نوں تن حصیاں وچ ڈیوائیڈ کیتا ہے، پارٹ 1، 2 اینڈ 3، کیونکہ ہر تھاں اپنی خاص اہمیت رکھدی ہے اور اسی چاہنے آں کہ اسی مکمل طور تے تہانوں اوہ ہسٹری بارے جانکاری دے سکیے اور امید کرنے آں کہ تہانوں ساڈی ایہہ ویڈیو ضرور پسند آئی ہوئے گی۔ اگر تہانوں ایہہ ساڈی ویڈیو پسند آئی ہے تے لائک، سبسکرائب اور شیئر کرنا نہ بھلنا۔ اگر تسی وی کسے وی پنڈ بارے، کسے وی ہسٹوریکل پلیس بارے جانکاری رکھدے ہو تے ساڈے نال ضرور سانجھی کرو۔ تسی سانوں ساڈے ای میل تے وی شیئر کر سکدے ہو اور واٹس ایپ نمبر تے وی شیئر کر سکدے ہو۔ شکریہ۔ جیوے سانجھا پنجاب۔